ہمارے علاقہ کے مایا ناز مقرر اور خطیب محبوب عوام، خطیب دل نشین، حافظ قاری ہارون یاسر بگوی صاحب، آپ کے سامنے ایمانی روحانی خطاب کے لیے دعوت دیتا ہوں قاری ہارون یاسر بگوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا رکھی یاد حشر دن بندیاں ختم ہو جانے مل جول سارے تیرے سامنے حشر وچ آ جانے بولے منہ وچوں جو بول سارے ساڈے سامنے حشر وچ آ جانے بولے منہ وچوں جو بول سارے رشتے داراں نے بیلیاں یاراں نے اوتھے نہیں کم آنا پاویں ہون کھڑے تیرے کول سارے ساڈے اوئے اوتھے پاویں ہون کھڑے ساڈے کول سارے ہاتھاں پیراں نے اوتھے جدوں بولنا یاسر اودوں کھل جانے ساڈے بول سارے۔ اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ اچھی درود پاؤ پڑھو سارے پڑھو پیار نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرا سونا اللہ اپنے لاڈلے پیغمبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ تسی دیکھن ڈائے ہو اج دا پروگرام عظیم و شان ساڈے علاقے دی پہچان محترم جناب حکیم میاں محمد سیف اللہ عزیز صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما نے۔ اللہ انہاں دی عمر اندر، علم اندر، اللہ تندرستی اندر، صحت اندر، اللہ اخلاص اندر خیر و برکت فرما دے۔ اچھی آمین کہہ دے۔ اور تسی دیکھن ڈے او سٹیج تے تشریف فرما نے محترم شیخ قاری عبدالسلام صاحب حافظہ اللہ تعالی اور استاد محترم قاری محمد صدیق اسد صاحب اور محترم شیخ ولی کامل حافظ احمد اللہ
احمد اللہ حامد صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف فرمانے، اور میرے واسطے بڑی سعادت دی بات ہے کہ میرے والد محترم بھی تشریف فرمانے۔ دعا فرماؤ تسی جننے بھی آئے ہو اللہ سارے دانا قبول فرما لے، اچھی آمین کہہ دیو۔ حافظ صاحب نا قرآن پڑھ رہے سن، اللہ جان دے ایمان تازے ہو رہے سن، رمضان آ رہے ہیں، تسی بھی قرآن پاک پڑھیا کرو، روزانہ پڑھیا کرو اور بار بار پڑھیا کرو۔ اج تو ہی ذہن بنا لو انشاءاللہ اسی روزانہ ایک سپارہ پڑھنا گے، کہو انشاءاللہ۔ ایک قرآن پاک بڑی عظیم کتاب ہے، اور ایتھے کہ میں ہور بھی گل کر دیاں کہ محترم جناب شیخ قاری عبدالسلام صاحب حافظہ اللہ تعالی، ایک کسے دا نا لین میرا نام لین تے میں راضی ہوں، اور میاں سیف اللہ صاحب دا نام لین اے راضی ہوں دینے، اور کئیاں بندیاں دا نام کوئی علاقے دا ایم این اے ایم پی اے لین دے او راضی ہوں دین کہ میرا نام ایم پی اے صاحب لے ہیں، میرا نام ایم این اے صاحب لے ہیں۔ صدقے جاواں اونا لوکاں دی شان دے کیا کہنے، اونا دی عظمت اور مقام دے کیا کہنے، جنہ دا نام سونے اللہ دی زبان دے آگیا کہو سبحان اللہ۔ ایک باری سارے کہو سبحان اللہ۔ اونا لوکاں دی شان دے کیا کہنے، ماشاءاللہ محترم حافظ فاروق احمد صاحب تشریف لے لیں، اور انشاءاللہ میرے تو متصل بات خطیب پاکستان ولی کامل محبوب عوام قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ بڑا ہی جاندار خطاب فرمان گے۔ دعا فرماؤ اللہ محترم قاری صاحب دی عمر جے برکت فرمائے، اچھی آمین کہہ دیو۔ اونا لوکاں دی شان دے کیا کہنے، حافظ محمد فاروق صاحب اور ساڑے بہت ہی پیارے ویر اللہ والے محترم حافظ عباس صاحب قطر تو تشریف لے آئے نے اس مجلس اندر، اللہ سارے دانا قبول فرما لیا، اچھی آمین کہہ دو سارے آمین۔ میاں فاروق صاحب نا آج را پلا دینا ہے دے چیر مہننے، میاں صاحب فرما رہا نے، اور تسی جننے آئی ہم اللہ توڑے سارے دانا قبول فرما لے، ایک وری اچھی آمین آکھوں۔ اونا لوکاں دی شان اور عظمت جننا دا اللہ باغ نا لیں ستمے آسمان دیں، اونا دی کنی شان ہوئے گی مدینہ شہر ہے، اللہ تسی جننے آئی ہم اللہ توڑے مدینہ وخا دے، ایک وری اچھی آمین کہہ دیں۔ جننے تسی آئے ہو اللہ مدینہ وخائے تے بار بار وخائے، اللہ رمضان جے بھی لے جائے تو انہوں سارے رو انتے آمین کہہ دیو۔ اللہ کائنات سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے سارے پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی مسجد اندر تشریف فرما سن، سونے نبی نے اپنے یاراں والے ویکھیا، آ فرمان لگے اینا او بھائی بن کعب میرے ایسے آبا جی میرا یار او بھائی بن کعب کی تھے، صحابہ کہن لگے زونے آنگ ذرا میرے والے ویکھو کنا دی عظمت شان دسن لگا وان، جنا دا صدم آسمان تے اللہ بھی نام لیند ہے، حضرت عبی بن کعب صحابہ تو کھڑے ہو گئے، صحابہ دے وچوں حضرت عبی بن کعب کھڑے ہو گئے نا، آ فرمان لگے عبی میرا یار عبی بن کعب یار کھڑا ہو کے قرآن تے پڑھ کے سنا دیں، ایک واری سارے کہہ دیو سبحان اللہ، آ فرمان دینے میرا یار عبی بن کعب آج کھڑا ہو کے قرآن تے پڑھ کے سنا دیں، حضرت عبی بن کعب
حضرت عبی بن کعب کو رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے سونیاں تو اڈے تے قرآن نازل ہوئے لہذا تسی قرآن سناؤنا زیادہ حق رکھ دیو کیونکہ قرآن تو اڈے سینے تے آئے میرے پاک محمد درود پاؤ پڑھ لو تے میرے ولے ویکھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دینے او بھائی یار قرآن دے پڑھ کے سنا دیں حضرت او بھائی آدھنے سونے آن تو آڈے تے قرآن آیا ہے نا تو سی قرآن پڑھ کے سنا ہو اے زیادہ حق رکھ دے ہو آپ فرما لگے او بھائی یار سن لے تینو میں نہیں آکھے آ او بھائی تیرا نام تے صدم آسمان تے اللہ لے جند ہے او بھائی تینوں میں نہیں آکھیاں قرآن پڑھ کے سنا دیں او بھائی یار تیرا نام تے اللہ ستم آسمان تے لے رہنے او سونے او نا لوکان دی شان دے کیا کہنے او جنہ دا نام سونے اللہ دی زبان تے آگئے بابا جیاں دینے قدرت الہی دے انداز وی اجھی بنے اوئے قدرت الہی دے انداز وی عجیب بنے اوئے کنے اوچے ویکھو اونا لوکان دے نصیب بنے اوئے جنا لے آیا اے پیغام ساڑے اللہ دا کنا اوچا شان تے موقع کام ساڑے اللہ دا اوئے پہاڑاں دے زمین اوتے اونے کلے ٹھوک دیتے نے اوئے تھما باجوے کھوکی وے آسمان روک دیتے نے اوئے کیویں پہ چل دائے اے نظام ساڑے اللہ دا کنا اوچا شان تے مقام ساڑے اللہ دا آوے گو آسمان والے دے صدا کوئی عیب نہیں اوے کوئی چیز اللہ دیاں نظران تو غیب نہیں اے لنگر خانہ کھلا ہویا آم ساڑے اللہ دا کنا اوچا شان تے مقام ساڑے اللہ دا ایک دن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آ فرما دینے آئینا معاذ بن جبل اوئے میرا جگری یار معاذ کی تے حضرت معاذ کھڑے ہو گئے آ فرما لگے معاذ یار یمن چلا جا دین دا تائی بن کے چلا جا مبلغ بن کے چلا جانا حضرت معاذ اپنے کرے تشریف لے آئے آکے سامان پھڑن لگے نا حضرت معاذ بن جبل کہو رضی اللہ تعالی سارے قیدی رضی اللہ ماشاءاللہ اہلن سہلن مرحبا محترم شیخ میرے بڑے بھائی خطیب پاکستان محبوب عوام قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی تشریف لے نے انشاءاللہ بس میں جلدی گل مکان لگا اللہ تسی جننے آئے ہو اللہ تانو سب نو مدینہ وکھا دے جننے چھیتی جانا ایک واری اچھی آمین کہہ دے ہو اللہ جننے آئے نے مدینہ وکھام تے ساڑے بابے سم سامنے اوئے کیمرہ مدینہ دے ماریا تے موتی پرو دیتے بابا جی آن دے نے میرا جی کے رضا میرا دل کے رضا او ساوا گمبل دے اکھیاں وچ میاں سام قسم بابے نو پتہ نہیں پیاری کن ہے آندے نے میرا جی کے رضا میرا دل کے رضا او ساوا گمبل دے اکھیاں وچ پھر رضا او جن ساری دنیا ٹھار دیتی میرا وی ٹھنڈ پان نو جی کردا او جتھے سوتا اے مدینا
دینا اوئے جتھے سلطان اللہ جی تیرا نبی ابو بکر عمر زمان سبھی اوئے سب مائیاں دے اصحاب سبھی میرا وی اوتھے مر جان نو جی کردا حضرت معاذ اپنے گھر آئے نا آ کے اپنا سامان پھڑن لگے نا حضرت معاذ بن جبل دی امی جان کہن لگیاں آندیاں نے بیٹا معاذ او کتھے چلے پتر معاذ آکھے امی سرکار دا حکم اے میں یمن چلیاں تے ماں دی بیٹا آ ویکھے نا ہاتھ پیر میرے کم نہیں کر دے پینا او بیٹا ویکھے نا میں تے اپنے آپ کھانا بھی نہیں کھا سکدی نا جا جا کے نبی پاک نو میرا سلام آکھی تے نالے کہہ دینا یمن کسے ہور نو کل دیو میرے پاک محمد دے کول حضرت معاذ آئے نا آگے کہن لگے سونیا میری امی تانوں سلام پئی آندی نالے آندی یمن کسے ہور نو کل دیو آ فرمان لگے ہو میرا جگری یار معاذ اوئے معاذ سن لے اللہ دی قسم تینوں میں نہیں واکھیا اوئے معاذ تیرا نام تے اللہ ستم آسمان تے آپ ہی لئی جاندے میاں سیف اللہ صاحب انہاں دی شان دے کیا کہنے جنہاں دا نام اللہ دی زبان تے آ جائے قرآن آندا ہے او لوگ نے رضی اللہ عنہم حضرت معاذ نے کر دوڑ لا دیتی امی تینوں مبارکہ مبارکہ ماں نے آکھیا پتہ نبی پاک من گئے ہون گے تا مبارکہ دے رہے ہیں آکھیا بیٹا قادیاں مبارکہ آندا ہے امی میری پیاری امی تیرے بیٹے معاذ دا نام تے اللہ ستم آسمان تے آپ لئی جاندا ہے ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਬੇਟੇ ਨੂੰ ਸ਼ਾਨ ਤੇ ਮੁਕਾਮ ਮਿਲੇ ਮਾਂ ਬਾਪ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਮੁਆਜ਼ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਇੰਨਾ ਚਾ ਚੜਿਆ ਆਂਦੀ ਹਾਏ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮੁਆਜ਼ ਦਾ ਨਾਂ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਮਾਂ ਨੇ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਹੀ ਝਟਕਾ ਲਿਆ ਅੱਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਮੁਆਜ਼ ਦੀ ਅੰਮੀ ਜਾਨ ਦੇ ਸਾਰੇ ਜੋੜੀ ਖੋਲ ਦਿੱਤੇ ਨੇ ਅੱਲਾ ਜੋ ਸੁਣਿਆ ਸੁਣਾਇਆ ਅੱਲਾ ਆਪਣੇ ਦਰਬਾਰ ਚ ਕਬੂਲ ਫਰਮਾ ਲੈ ਵਾ ਆਖਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਬਾਬਾ ਜੀ ਆਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈ ਏ ਸਿੱਖਦਿਆਂ ਨੂੰ ਜਿੰਨੇ ਜਾਣਾ ਮੱਕੇ ਉੱਚੀ ਆਮੀਨ ਆਖਿਆ ਜੀ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈ ਏ ਸਿੱਖਦਿਆਂ ਨੂੰ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਉਣ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਕਰੀ ਆ ਸਿੰਘ ਬਲੋਇ ਸਾਹਿਬ ਦੀ ਕਿਆਦਤ ਚ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਹੀ ਲੈ ਜਾ ਹੁਣ ਤੇ ਆਮੀਨ ਕਹਿੰਦੇ ਹੋ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈ ਏ ਸਿੱਖਦਿਆਂ ਨੂੰ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਉਣ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਦਵਾਲੇ ਭੱਜ ਭੱਜ ਕੇ ਅੱਲਾ ਫੇਰ ਪਾਨ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਘਰ ਵੇਖਾਂ ਤੇਰਾ ਦਰ ਵੇਖਾਂ ਤੇਰੇ ਦਰ ਵਿੱਚ ਰੱਖ ਰੱਖ ਸਾਰ ਵੇਖਾਂ ਜਿੱਥੇ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਦੀ ਲੱਖ ਬਣਦੀ ਉੱਥੇ ਉਮਰਾਂ ਲੰਘਾਣ ਜੀ ਕਰਦਾ ਲੱਖਾਂ ਪਾਪ ਕਮਾ ਬੈਠਾ ਮੈਂ ਹੱਜ ਕਰਕੇ ਹੁਣ ਸ਼ਰਮਿੰਦਾ ਮੰਦਰੜੇ ਚੱਜ ਕਰਕੇ ਹੁਣ ਪੱਲਾ ਚੁੱਕ ਸਾਰਿਆਂ ਨੇ ਆਮਿਨ ਕਹਿਣਾ ਹੁਣ ਪੱਲਾ ਚੁੱਕ ਕੇ ਕਾਬਾ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਸੀਨਾ ਨਾਲ ਲਗਾਨ
جان نو جی کرندا جس ٹائم بابا جی آخری واراں گئے تے رو پے باراں لگیاں رو پے آندے نے اللہ شاہے دے ہن میتھوں آیا نی جانا اللہ شاہے دے ہن میتھوں آیا نی جانا اے بڑا بدن ہو گیا کمایا نی جانا جہازاں دا خرچہ بنایا نی جانا پر چھیندا دل وی تے میتھوں منایا نی جانا اے جدوں ویندا اے لوکاں نوں کر دے حج دی تیاری اگوں کھمبلاں کے سدے تے ماراں اڈاری اے نوری جمکے مدینے دیواری والاواں کیویں والایا نی جانا اللہ پہ ہی میرے تے اللہ پہ ہی ساڈے تے ایک احسان کر دے ساڈے مکے مدینے رہن دے انتظام کر دے حکومت ریا نو اے فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نی جانا بڑا بدن ہو گیا کمایا نی جانا